ایک دن مولا علی گھر تشریف لے آئے تھے، سیدہ زہرا پاک سلام اللہ تعالی علیہ و رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کہ مولا علی دے چہرے تے پریشانی دے اثار نے۔ یاد رکھیو جڑی خاندانی ہومن تے ماں باپ دی تربیت یافتہ بیٹیاں ہومن نا، شوہر نو پریشان کر دیا نہیں تے جو شوہر پریشان ہوئے تے انہوں پریشان رہن دین دیا نہیں تے جدی تربیت ہی کملی والے کیتی ہوئے۔ ایک دن جدو مولا علی دی شادی نو 3 دن گزرے تے مولا علی گھر آئے تے ویکھیا سیدہ پریشان نے، چہرے تے زردی ہے۔ مولا علی نے فرمایا زہرا تواڈے چہرے تے زردی کیوں ہے، کیوں پریشان ہو؟ عرض کی تھی حضور کچھ بھی نہیں، میں ٹھیک ہاں۔ مولا علی نے فرمایا میں تنوں حکم دینا کہ جلدی دسو کیوں پریشان ہو، یہ چہرے تے کمزوری کیوں ہے؟ سیدہ فرما لگیں جو حکم نہ کر دے تے میں کدے نہ دس دی۔ عرض کر دیا نے حضور آج 3 دن گزرے شادی نو، 3 دن گزرے تو ہڈے گھر آئیاں تے 3 دن گزرے میں کھادا کچھ نہیں۔ مولا علی نے فرما کیوں؟ عرض کی تھی حضور گھر وچ کھاون بھی کچھ نہیں۔ مولا علی فکر مند ہو گئے، فرمایا فاطمہ تو سب میں نو دس دیا تسی رسول زادی ہو، شہزادی ہو، میں تو اڈے کھاندہ کوئی انتظام کردہ۔ اس ویلے سیدہ نے 2 جملے بولے۔ پہلا جملہ فرما لگی مولا علی میں ونڈن والے باپ دی بیٹیاں میں نو منگن دی جاچ ہی نہیں۔ تے دوسرا جملہ اے بولیا کہ جدو دلہن بن کے بابا دے گھروں تو ہاڑے گھر وال آ رہی سانا تے مدینے دی گلی چ آندیا بابا نے سینے لا کے فرما سی فاطمہ میرے علی نو تنگ نہ کریں۔ تسی بولے نہیں سبحان اللہ؟ اسی بیٹی توڑی ٹوری ہے تے استے ہیں دماد نو کہنے ہیں میری بیٹی دا خیال رکھیں، پر ایتھے رسول اللہ بیٹی نو کہہ رہے نے تیہ میرے علی دا خیال رکھیں۔ آسی تربیت میرے نبی دی۔ مولا علی گھر آئے تھے، سیدہ نے دیکھا چہرے تھے عجیب تاثر۔ مولا علی دے قریب بیٹھ گئی ہیں، حضور کتھوں آئے ہو؟ مولا علی کہہ لگے کہ آج نبی کریم علیہ السلام دی دعوت سی حضرت عثمان غنی دے گھر تے اسی سارے صحابہ حضور دے نال حضرت عثمان غنی دے گھر گئے۔ کیا دعوت کی تھی عثمان غنی نے آج نبی پاک دی؟ یعنی نبی کریم حضرت عثمان غنی دے گھر جتنے قدم چل کے گئے تھے، جتنے قدم چل کے واپس آئے، عثمان غنی نے نبی دے ہر قدم دے پیچھے ایک غلام آزاد کیتا ہے تے کھانے بھی وہ بنائے جڑے لوگوں نے پہلی بار ویکھے۔ اے او عثمان غنی جڑا اتنا امیر انسان ہے کہ ہر جمعے والے دن ایک غلام ساری زندگی ہر جمعے نے ایک غلام آزاد کیتا تے اگر ایک غلام آزاد نہ کر سکے تے اگلے دن جو غلام آزاد کر دیتے سن۔ اتنا امیر شخص گرامی قدر حضرات آج بھی مدینے جاؤ تے حضرت عثمان غنی دے نام دے ہوٹل آج بھی مدینے چ موجود نے، جڑے آج بھی حضرت عثمان غنی دے بینک اکاؤنٹ ہی جو سارا نظام پہ چل رہے 15 صدیاں گزر گئی ہیں۔ مولا علی نے فرمایا کہ آج عثمان نے دعوت کی تھی تے کیا لطف آیا۔ سیدہ سمجھ گئیاں کہ میرے علی دے ذہن چ خیال کی آ رہے ہیں میری ایک بہن عثمان دے گھر ہے، میں علی دے گھر ہاں، او دے ورگا امیر کوئی نہیں، اے دے جا فقیر کوئی نہیں، تے فقر بھی اختیاری ہے۔ مولا علی دے ذہن چ آ رہے ہیں کہ عثمان نے نبی دی دعوت کی تھی، یہ رب سانو دیندا تے اسی بھی حضور دی دعوت کر دے۔ ان سیدہ بھانپ گئیاں گلوں۔ تھوڑی دیر دے بعد مولا علی نو کہہ لگی حضور میرا ایک کام کرو گے؟ فرمایا جی زہرا۔ عرض کی تھی انج کرو میرے ابو جان دی بارگاہ چ جاؤ تے جا کے عرض کرے ہو یا رسول اللہ کل دوپہر دی دعوت تو ہاڈی ساڈے گھر ہے۔ مولا علی نے بیٹھ کے فرمایا زہرا اسی نبی پاک دی دعوت کیویں کران گے؟ اپنے گھر تے فاقہ چل دے تے حضور دی دعوت کوئی آسان ہے؟ عرض کی تھی حضور میں عرض کر رہی آنا میں انتظام کر لما کہ تسی بس حضور نو دعوت دے آؤ۔ مولا علی دروازے چ گئے تے سیدہ آواز دے کے کہندی حضور جدو حضور نو دعوت دیا دے تے سرکار دے یاراں نو بھی دعوت دیا دے تے تسی سبحان اللہ گھر جا کے بولو۔ صحابہ نو بھی دعوت، مولا علی نو پھر خیال آیا زہرا اسی کی میں نے صحابہ دی دعوت کران گے، پر رسول دی بیٹی دا حکم سی نا، حکم تے نہیں میں کہہ سکتا مولا علی نو، مگر عرض کی تھی حضور تسی دعوت دے۔ مولا علی دعوت دے کے آگے ہون تسا مینوں بلایا، علماء بلائے، انات خان حضرات بلائے،
تے انہاں نو پورے گھر والے نو سارا ہفتہ محنت کرنی پئی، کو فلکسا چھپاؤ، کو کھانا پکاؤ، حضور دے پرونے ہونے نے تے لنگر پکاؤ تے انتظام کرو تے جتھے حضور نے ہونا ہوئے انتظام تے کرنے بندے سن نا۔ پر شام ہوگی تے سیدہ کوئی انتظام ہی نہیں کیتا، اور رات بھی ہوگی پھر کوئی انتظام نہیں، اگلا دن آگے پھر کوئی انتظام نہیں۔ جب دوپہر دا وقت قریب آیا تے مولا علی فرمایا فاطمہ یاد ہے نا جو حضور دی دعوت ہے؟ آکھیا سائیں یاد ہے۔ آکھیا تو سا انتظام کیوں نہیں کیتا؟ عرض کیتی سرکار نو آلان دیو تو انتظام آپ کر لوان گے۔ ان گرامی قدر حضرات جو دوپہر دا وقت قریب آ رہا نا، دعوت دا وقت قریب آ رہا، مولا علی دا دل دھڑک رہا ہے۔ جب دوپہر دا ویلا قریب آیا تو سیدہ نے عرض کیتی حضور جاؤ تے میرے ابو جی نو لے کے آؤ تے نال صحابہ نو بھی لے کے آیا جے۔ مولا علی گھروں نکلن لگے، دروازے کو لگے تو سیدہ عرض کر دیا نے حضور میرے کا کم کریو۔ مولا علی نے فرمایا جی زہرا، تے عرض کر دیا نے حضور انج کریو جدو میرے بابا ٹرن تے میرے بابا دے قدم ذرا گندے آیا جے۔ مولا علی نے فرمایا فاطمہ اساں کیڑے کو غلام آزاد کرنے نا؟ فرما لگی ہیں بس تسی میرے بابا جان دے نا قدم گندے آیا جے۔ نوجوان مولا علی جڑے ویلے نبی کریم دی بارگاہ دی اندر آئے، آکھے عرض کی دی مدینے دی تاجدارا ذرا میرے گھر مہمان بن کے خدا دی عرشاں دیا پرونے آؤ، ذرا میرے گھر بھی مہمان بن کے آیا آج۔ نبی کریم جڑے ویلے اٹھ کے کھڑے ہو گئے، مولا علی نے عرض کی دی یا رسول اللہ اپنے صحابہ نو بھی نال لے کے آیا آج۔ ان میرے آقا بھی ٹر دے جا رہے، صحابہ بھی ٹر دے جا رہے، مولا دی گنتی کر دینے 1 2 3 4، حضرت اسامہ نے غنی بھی نالے آ رہے، صحابہ حیران نے اج مولا علی نبی پاک دے قدم مبارک کیوں گن دینے؟ ادھر میرے آقا ٹر دے آ رہے، مولا علی قدم مبارک گن دے آ رہے، نالے عرضاں کر دے آ رہے، گدیا غریباں دے محلے یا رسول اللہ گدیا غریباں دے محلے یا۔ اچھا کدھا کدھا دل کر دا سرکار میرے محلے تے میرے گھر بھی تشریف لے من، وہ بندہ ہاتھ کھڑے کرے بلا آؤ سرکار نو انج دعوت دئیے، یا کملی والا آپ آ جائے تو یا سانو بلا لے، دویں ہاتھ کھڑے کرو تے مل کے سارے کہیے گدیا غریباں دے محلے یا رسول اللہ گدیا غریباں دے محلے یا رسول اللہ۔ ان اسی پہ آخنے آؤ گناہگاراں نے تیرے راہ ملے یا رسول اللہ، اے گناہگاراں نے تیرے راہ ملے یا رسول اللہ۔ کملی والے جڑے ویلے مولا علی دے گھرے آ گئے، صحابہ کی بار بھی بیٹھ گئے، مولا علی سیدہ زہرا دے کولے آئے، فرمایا زہرا کھانے دا کی انتظام ہے؟ سیدہ زہرا نے عرض کی تھی لاجپالا ذرا ٹھہر جو میں کھانے دا انتظام کرنی آؤ۔ نبی زادی نے شہزادی نے مسلح بھی چالے آؤ، سجدے چ رسول دی بیٹی نے سر رکھے آؤ، عرض کر دیا نے یا اللہ اج تیرے عرشاں دا پرونا ساڈا پرونا بن کے آیا، عرض کر دیا نے یا اللہ میرا علی پریشان ہے،
عرض کی دیا اللہ دعوت کھانے دا انتظام کوئی نہیں عرض کی دیا اللہ میری زندگی دیا رات مسلے تے گزریاں نے عرض کی دیا اللہ جا زہرہ دے سجدیاں دی لاج رکھنی آؤ عرض کی دی مولا آج کھانے دا انتظام کر دے تیرا حبیب ساڑا پرونا بن کے آیا ادھر سیدہ سجدے چ رو رہی آؤ ادھر دروازہ کھڑ کے آؤ مولا دی دروازہ کھولے آؤ دیکھے جبریل تے فرشتے جنتی کھانا لے کے آگئے مولا علی نے کھانا لے آکے نبی کریم دے سامنے رکھے آؤ صحابہ کھانا کھان دینے نالے ارضاں کر دینے کملی والے دعوتاں تے بڑیاں کھا دیاں کل عثمان دے گھر بھی گئے سا پر ایڈا لذیذ کھانا کدے نہیں کھا داؤ میرے آقا نے فرمایا صحابہ جیڑے کھانے قیامت بعد جنت ملنے نے وہ محمدی بیٹی نے دنیا تے کھلا دیتے فرمایا میری بیٹی نے وہ کھانے دنیا تے کھلا دیتے ہیں نوجوان صحابہ جڑے بلے کھانا کھا کے واپس جا رہے نبی کریم جڑے بلے بیٹی نو پیار کر کے واپس ٹورے مولا علی میرے آقا دے قدم گندے جا رہے عرض کی تھی کملی والیا تیری بیٹی دا حکم ہے آج میرے بابا دے قدم گنے جاؤں گے نوجوانوں ادھر سیدان سجدے کے سر رکھے آؤ عرض کی تھی اللہ کل عثمان نے اپنا ایک غلام نبی دے قدمہ تے بارے آئے عرض کی تھی اللہ اسی زاری طور تے غلام آزاد کرن جو گے نہیں آؤ آج تیرا حبیب ساڑے بیڑے آیا عرض کی تھی اللہ میرے علی راضی ہو جان کوئی یہ میں دا انتظام کر دیں ادھر میرے آقا اپنے گھر پہنچے ادھر جبریل بھی آگئے عرض کی تھی کملی والی آؤ اللہ فرماندہ کل عثمان دے گھر گئے سو انہیں ہر قدم دے بدلے اپنا ایک غلام آزاد کیتا آج ساڑی زارہ دے گھر گئے سو اساں بھی اپنا ایک ہزار گناہگار اپنی دوزخ تو آزاد کر دیتا اللہ فرمایا سونے آکھے انہیں تے اپنا ایک غلام آزاد کیتا ہے نا اساں تیرے ایک قدم پیچھے 1000 گناہگار اپنی دوزخ تو آزاد کر دیتا ہے او شہزادی ہے جدے بوے تے ہمیشہ فرشتے بھی غلام بن کے آئے نے اجازت ہوئے تے کرانگ تھوڑا ہور نہ پیش کرا تھوڑا اچھا بولو یار سبحان اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جے راتہ مسلح تے گزاریاں نا تے شہزادی نے بھی اس امت واسطے راتہ مسلح تے گزاریاں میاں صاحب اے ہون محفل ختم ہوئے گی تے دعا دے وقت کسے کہنا میری امی لی دعا کرو کسے کہنا میرے ابو لی دعا کرو کسے کہنا میری اولاد لی دعا کرو کسے کہنا کاروبار لی دعا کرو ادھا مطلب ایسی عبادت کر کے یا اپنے لی دعا کرنے یا اپنے لی کرنے پر ایک رات ایک سجدے چو گزار کے صبح جدو دعا دا ویلا آندہ نا تے سیدہ ہاتھ چکے کر لیا ربا جی میری رات دا جگراتہ قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی ایک دن جبریل میرے نبی دی بارگاہ چک آیت لے کے آئے وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا آیت دا مفہوم ایسی کہ قیامت نو سارے نو پل سے رات تو گزرنا پوے گا قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھا جاوے گا بال نالو باریک تے بلیڈ نالو تیز ہوئے گا حکم ہوئے گا کہ سارے اوپر تو گزرو نیچے دوزخ 500 سال دا سفر اوپر بال نالو باریک پل نیک تے اکھ جھپکن دی دیر چے گزر جاون گے پر گناہگار کٹ کٹ کے دوزخ چے ڈگ دی امڑ گے جدو یہ منظر میرے نبی دیا نگاہاں دے سامنے آیا نا تے سرکار تے اگے ہی امت دے غم میں چو بڑا رہن دے سا اے آیت آئی تے غم دگنا ہو گیا سرکار نے دن بھی رونا تے رات بھی رونا کہ غلام گناہاں دیا پنڈا چکے کیویں گزرن گے
نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دن تے رات رونا شروع کر دیتا. ہن میرے آنکھاں نوں چین نہیں آ رہا. ایک دن نبی کریم مسجد نبی چوں نکلے تے بازار وچوں جنگل تو پہاڑ تے پہاڑ دی غار وچ چلے گئے. سجدے چ سر اقدس رکھیا تے دن بھی رو رہے تے رات بھی رو رہے. رب سلم امتی رب حبلی امتی دی دعاواں. میں چند مہینے پہلے مدینہ طیبہ حاضر ہویا تو میرے ایک دوست حاجی صاحب میں کہہ لگے آواسی صاحب ایک زیارت کروا کے لی دے پیچھے ایک چھوٹی جی پہاڑی, اس پہاڑی دے وچ ایک غار, اس غار وچ میں گیا تے میں کہہ لگے تھے 2 نفل پڑھ لو. میں کہہ دی غار کیڑی؟ کہہ لگے آسی صاحب آئیو غار جتے کملی والے امت دے غم وچ روندے رہے. انہوں مدینہ چ غار توبہ بھی کہندے نے تے غار سجدہ بھی کہندے نے. میں خیال کیتا کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ تے کدے روندا رہیا جا کے غاراں دے وچ. زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڈی بخشش لی رب نو مناوندا رہیا. اے وہ غاراں سن جتھے حضور ساڈے لئی روئے. ادھر مدینہ طیبہ 1 دن گزریا, 2 دن گزرے, 3 دن گزر گئے, حضور نظر نہیں آ رہے. اس صحابہ جڑے ایک گھڑی ماہی دے باج نہیں سن گزار دے. حضرت ابو ہریرہ نبی پاک دے سامنے بیٹھے رہندے سن ہر ویلے. اے اس طرح کر کے نا حضور نے انج ویکھ دے سن, اکھ نہیں سن جھپک دے. ایک دن نبی کریم نے بلا کے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر, ایک دن چھوڑ کے ایک دن آیا کر. کہنے لگے جی ٹھیک ہے یا رسول اللہ. اٹھ کے ٹر پہ. اے جڑا مسجد دا تہاڈا پلر ہے نا, اتنی دور ہی مسجد نبی چ ایک پلر سی جدے تے مسجد نبی دی چھت سی. ان اس تنے حنانہ کہندے کھجور دے تنے دا او صحابہ نے ایک پلر بنایا تاکہ مسجد دی چھتوں اوپر. حضرت ابو ہریرہ اس پلر تک پہنچے تو او دے اوپر تو ہو کے پھر واپس آ گئے تے آ کے تے ہاتھ جوڑ کے عرض کر دینے کملی والیا میرے کول تیرے باج ایک دن نہیں رہا جانا. او سچی دسیو بوڑی والی او جڑے ایتھوں لے کے او تھے تک یار دی جدائی برداشت نہ کر سکن. انہاں 3 دن کیویں گزارے ہوں گے. نبی کریم علیہ السلام دے صحابہ مسجد نبی چ اکٹھے ہو گئے. کوئی اس نکر چ بیٹھ کے روے تے کوئی اس نکر چ بیٹھ کے روے. کوئی نبی دا ممبر خالی ویکھ کے رو رہا, کوئی مصلی خالی ویکھ کے رو رہا. حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں خیال آیا میں نبی پاک نوں ڈھونڈ کے نہ لے کے آواں. آپ روندے مسجد نبی چوں نکلے تے ٹورے ٹورے جنگل وچ آ کے نا تے آوازاں دے رہے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ. کدھروں سرکار دی آواز نہیں آئی. ایک آجڑی بکریاں پہچا رہے تھے. حضرت ابو ہریرہ دے قریب جا کے فرماندے نے آجڑیا کدھرے میرا نبی ویکھے. آجڑی کہنے لگا میں تیرے نبی نو نہیں جاندا. کون ہے او کیویں دے کدے ورگا ہے؟ آپ نے فرمایا او دے ورگا کوئی ہووے تے دساں دے ورگا ہے. او تے بس آپ ہی اپنے ورگا ہے. او دے ورگا رب دوجا بنائے کوئی نہیں دساں میں دا. آجڑی کہنے لگا کھوج تے دس تیرا نبی کیویں دا ہے, کھوج دس کیویں دا ہے. آپ فرمان لگے کی دسا تو میرا محبوب نہیں ڈیٹھا جنوں ویخ کے جنے شرماؤ بے ادھی راتی دن چڑھ جاوے دیو مکھ تو نگاہ ہٹاؤ بے بجلی ڈردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاؤ بے جیوں کھولے بل زلفان دے تیرا ہی راہ بھول جاؤ بے جیوں جاوے چین سیر جمنے نو سارا گلشن سی سے نواؤ بے ہتھ پھلا چے
ہاتھ پھلاں وچ رل جاوے توبہ ایڈا حسن مہیدہ جدی جال نہ چھلی جاوے آدم ایڈا سہنا ماہی سانو کدرے نظر نیا وے آجڑی کہن لگا جے تیرا نبی ایڈا سونا ہے میں تیرا نبی نہیں ویکھے آؤ حضرت ابو ہریرہ روندیاں جنگل والے جا رہے آجڑی کہن لگا آنا والی آؤ نبی تے نہیں ویکھے آؤ آج 3 دن گزرے بڑا عجیب منظر پہ ویکھناؤ او سامنے پہاڑ دی غارے اندروں کسے دے روندیاں آوازاں ہوندیاں نے میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نہ پیندیاں نے یہ بھی غار دے منہ اگے منہ رکھ کے روئی جاندیاں نے حضرت ابو ہریرہ نے پوچھا آوازاں کی ہوندیاں نے کہنے لگا آوازاں ہوندیاں نے امتی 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 حضرت ابو ہریرہ نے فرمایا آجڑی آؤ تے میرا ہی نبی ہے جڑا امت غم چ روئی جا رہے آؤ دوڑ کے غار دے اندر ویکھے آؤ نبی کریم سجدے چ رو رہے سرکار دے آنسواں دے نال ساری غار دی زمین ترے ہوگی حضرت ابو ہریرہ نے جفا مارے آؤ عرض کی تھی کملی والی آؤ اٹھ مدینہ سجائیں گے اٹھ کملی والے غلامہ دے کلیجے پھٹ جاؤں گے نبی کریم سجدے چ روندے جا رہے حضرت ابو ہریرہ روندیاں مدینے دی گلی چھے آئے فرماتے لوگوں جلدی جاؤ کملی والے غار چپے روندے نے سارے مدینے والے دیاں دوڑا لگے گئی آؤ آکے سیدنا صدیق اکبر نے جفا مارے آؤ عرض کی تھی کملی والے آؤ اٹھ تیرا ابو بکر آیا اٹھ کملی والے 10 کیڑا غم لگے گیا کملی والے تیری جگہ میں رو لینا نبی کریم سجدے چ روندے جا رہے حضرت عمر فاروق نے جفا مارے آؤ عرض کی تھی کملی والے اٹھ تیرا عمر آیا اٹھ کملی والے 10 کیڑا غم لگے گیا کملی والے تیری جگہ میں رو لینا نبی کریم سجدے چ روندے جا رہے سارے مدینے والے بھی رو رہے کسے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لائے ہو کنوں بے کے نبی نو چین آ جاندہ آئے حضرت سلمان فارسی مدینے آئے سیدہ دارا پاک دا دروازہ کھڑکایا عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جائے نبی کریم غار جبے روندے نے عورتاں دے جھرمنڈے جب پردہ کر کے سیدہ آ گئی آگے اپنے بابا نو جب ہمارے آؤ فرما دیا بابا اٹھو ذرا آئی ہے بیٹی دی آواز سن کے میرے نبی اٹھ کے سینے نہ لے آؤ بیٹی نے عرض کی تھی بابا میرے بعد ایک گھڑی نہیں سو گزار دے 3 دن کی میں گزار لے نبی کریم نے فرمایا بیٹی زارا اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ فرماتا سارے نو پل سرات گزرنا پوے گا فرمایا میں رونا گناہاں دیاں پنڈا چک کے میرے غلام کی میں گزرن گے سیدہ بابا دے سینے لگے گئیاں کہن لگیاں بابا بیٹیاں کنا باپ روندے نہیں ویکھے جاندے بابا روبو نا میں رب نہ لے پہ گل کر لینی آؤ سیدہ فرمان لگیاں ابو بکر جی میرے بابا روندے دسو قیامت نو میرے بابا لکھی کرو گئے فرمایا سیدہ وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاما گیا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جان فرما دیا مولا علی دسو میرے بابا لکھی کرو گئے فرمایا زہرہ وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاما گیا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان فرمان لگیا میرے پتروں دسو نانے لکھی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاؤں گے
جب تک نانے دی امت دے بچے پل صراط نہ گزر جان سینے لگے فرمان لگیاں بابا میں بھی وعدہ کرنیاں اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں اور پل صراط نہ گزر جان میرے آقا بھی رو دے سیدہ بھی رو رہی ہیں سارے مدینے والے بھی رو رہے ہیں اچانک جبریل بھی روندے آگے عرض کی تھی کملی والیا اللہ فرماتا بیٹی نو چپ کرا لو ساڑھے کلوں ذرا روندی نہیں ویکھی جاندی اللہ فرماتا کملی والیا قیامت نو جی میں تیری بیٹی آکھے گی اسی اومین کر لوا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ قیامت نو جی میں رسول اللہ دی بیٹی آکھے گی اسی اومین کر لواں گے لجپال رسول دی لجپال بیٹی ساری زندگی دیا راتاں تیرے میرے واسطے سجدے چو گزار دیتی ہیں میری ملت دے نوجوانوں حضور سیدہ زہرہ پاک سلام اللہ علیہ ورضی اللہ تعالی عنہ او بیٹی ہے جنہیں کائنات دیا بیٹیاں دی لاج رکھی ہے